بچانا وا جدو مولا علی پاک نے اکھا نہیں کھولیا سرکار نے فرمایا چچی انج ذرا میرے بلے کیا اپنے بیٹے کو ذرا میرے بلے انج حضور نے مولا علی پاک کو اپنی گود وچ لے آئے جدو چہرہ مولا علی دا نبی پاک دے چہرے دے سامنے آیا ہے مولا علی پاک نے اکھاں کھولیاں نے سرکار دا دیدار کر لیا حضور دے چہرے دا دیدار کر لیا مولا علی پاک نے دنیا تے اکھ کھولی ہے تے حضور دے چہرے دی زیارت کی تے حضور نے پھر انعام دیتا ہے فرمایا علی قیامت تک جیڑا تیرا چہرہ ویکھے گا وہ بھی عبادت کرے گا جیڑا تیرا ذکر کرے گا وہ بھی عبادت کرے گا پھر کیوں نہ ذرا مولا علی پاک نہ مل کے ذکر کر لوی